موبائل بند کرو بھائی، سارے اپنے موبائل بند کرو. الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه الأتقياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود شریف. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قابل صد احترام ذی قدر علماء کرام، معززین شہر، دوستوں، بزرگوں، بھائیوں، عزیز ساتھیوں، اج دی اس دینی محفل دی غرض و غایت مرحوم و مغفور جناب محمد سعید صاحب دے ایصال ثواب واسطے ہے. جو کچھ میں تساں دوستاں دی خدمت وچ عرض کرنا چاہنا
اور جو کچھ تساں دوست سنن دی خواہش لے کے تشریف گنائے ہو، میں شروع دے اندر اے دعا کرن لگا کہ اللہ کریم میرا بیان کرنا اور تساں دوستاں دا سماعت کرنا اپنی رضا واسطے قبول فرما کے مرحوم و مغفور محمد سعید صاحب دی بخشش اور رفع درجات دا ذریعہ بناوے۔ انسان نیندر دے اندر جڑے خواب دیکھدا ہے، اس خواب دیاں 3 قسماں۔ اگر انسان نیندر دے اندر اپنے آپ نو کوئی چنگا کام کریندا ہویا دیکھے تو اس خواب دا نام ہے رحمانی خواب۔ اگر خدا نخواستہ انسان نے خواب دے اندر اپنے آپ نو کوئی گناہ دا کام کریندا ہویا ویکھے، اس خواب دا نام ہے شیطانی خواب۔ لیکن اگر انسان دین دے اندر جڑے کم کار کردا رہی ہے تے اوے کم کار رات دے ٹائم خواب دی شکل ہی سامنے آ ونجن تا اس خواب دا نام ہے نفسانی خواب۔ یہ ساریاں تقسیماں تواڈے سارے خواب دیاں ہن۔ اللہ کریم نے جتنے بھی پیغمبر اس دنیا دے اندر بھیجن، اللہ دے ہر پیغمبر نو آمن والا خواب اے اللہ دی وحی ہوندا ہے۔ بخاری شریف دے اندر لفظ رؤیا الانبیاء وحی رواہ البخاری۔ سارے انبیاء علیہ السلام نو نظر آمن والے خواب اے انہاں دی اپنی خواہش نال نہیں ہوندے، بلکہ اللہ کریم دا حکم تے اللہ دی وحی ہوندی ہے۔ اج دی اس حاضری وچ حضور صلی اللہ علیہ وسلم دا ایک خواب سناونا ہے۔ پہلے دوبارہ میں الفاظ دہراون لگا بخاری شریف دے۔ رؤیا الانبیاء وحی رواہ البخاری۔ آپ صلی اللہ علیہ وسلم دی عادت مبارکہ ہے فجر دی نماز دا سلام پھیرن تو بعد صحابہ کرام والے پاسے چہرہ انور پھیر کے پوچھ دے ہونے میرے ساتھیوں، تواڈے وچوں کہ میرے ساتھی نو رات دے اندر کوئی خواب نظر تے نہیں آیا؟ اگر کہ ساتھی نو خواب نظر آیا ہوئے ہاں، آپ صلی اللہ علیہ وسلم تعبیر بیان فرمیندے ہن۔ ایک دیوار فجر دا سلام پھیرن تو بعد آپ صلی اللہ علیہ وسلم سوال کیتے ہیں کہ بندے تواڈے وچوں کوئی خواب تے نہیں ویکھا؟ صحابہ کرام عرض کرن لگے نہیں حضرت، کہ بندے ساڈے وچوں خواب نہیں ویکھا۔ امام المرسلین صلی اللہ علیہ وسلم فرمائے اے جری رات گزری ہے میں حبیب کبریا صلی اللہ علیہ وسلم نے خواب ویکھے۔ صحابہ کرام نو شوق پیدا تھیے، سارے خواب دے اندر تخلطی دا امکان ہے، لیکن حبیب کبریا صلی اللہ علیہ وسلم دا خواب غلط نہیں ہو سکتا۔ پتہ نہیں حضور صحیح نے کیڑا خواب ویکھا ہونے۔ حضرت نے کھڑ تساں بیان فرماؤ۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا رات نو خواب وچ 2 بندے میرے کول آ گئے، آکھن لگے آمنہ دلال صلی اللہ علیہ وسلم ساڈے نال چلو۔ آپ فرمیندن خواب دے اندر انہاں دوہاں بندہ نال میں چل پیا، مینوں کوئی پتہ نہیں یہ 2 بندے کون ہیں۔ چلدے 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 مینوں لے گئے ایک میدان وچ، ایک بندہ بیٹھا ہے پیراں دے بار زمین تے، ایک بندہ باہن والے بندے دے نال کھلوتے تے کھلومن والے بندے دے ہاتھ دے اندر لوہے دی زنبور ہے، پلاس زنبور۔
बामन वाले बंदे दे मुंह विच पा के जिस वेले लोहे दी समूर नाल छिके दे सारा पासा चिरी वैंदा दूजे पासे जिस वेले समूर पा के ते चिरन लगदा है दूजा पासा चिरी दे अल्लाह पहले पासे नू ठीक कर छोड़े दे ओ चीरन वाला बंदा सज्जा पासा चीरन लगदा है अल्लाह करीम खब्बे पासे नू ठीक कर छोड़े दे ओ खब्बा पासा चीरना शुरू कर देंदे साकी कौसर सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमावन लगे मैनू नाल लेके आवन वाले दो बंदे हो ए दसो ए बंदा कौन है दोवें अर्ज करन लगे अल्लाह दे महबूब सल्लल्लाहु अलैहि वसल्लम तुसां साडे नाल अगू ते चलो इस बंदे नाल क़यामत होनी इहो सज़ा वाला सलूक थींदा रसी तुसां ते मैं जींदे दोस्त हैं जरा जियां कंडा पुड़ वंजे सानू कितनी तकलीफ थी दी है कल जोहर दे टाइम में दरिए खानम जिस वेले गड्डी तो उतरे हैं ते बैठे हैं बयान तो पहले मैनू अंगल ते डबूख लड़ गई है कल दी गल है इतनी तकलीफ साथी नमक घिने ते फलानी शैलाओ ते दमक जरा जी तकलीफ बर्दाश्त नहीं थी अंगल इतनी सुज गई कल मेरी ते जैदियां जींदे बंदे दियां वाछां पईयां चिरींदियां होवन उसदा हाल के होना है आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने दुआ बंदा ने उसकी हकीकत बयान नहीं की थी आप सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते हैं मैनू टुरे दे चले दे और मैदान दे अंदर घिन गए दूसरे मैदान दे अंदर एक बंदा लेटा भी है जमीन दे उत्ते दूजा बंदा नाल खलोता हुआ खलोवन वाले बंदे दे हाथ दे अंदर एक वसनी पत्थर जाके मरे दे ओ समण वाले बंदे दे सिर च पत्थर लगन नाल बंदे दे सिर दे टोटे टोटे थी वैन पत्थर दूर वन पौंदे ए मारन वाला बंदा पत्थर चावन वास्ते वैंदे जिस वेले पत्थर चाह के आंदे उस बंदे दा सिर अल्लाह ने ठीक कर छोड़ा आंदे वद पत्थर मरे दे वद सिर पाश थी वेंदस पत्थर दूर वन पौंदे बंदा चावन वास्ते वेंदे अल्लाह करीम मंदे दे सिर नूं दोबारा दुरुस्त कर छोड़े दे आप सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाया मैनू नाल लेके आवन वाले दो बंदे हो ए बंदा कौन है दोए बंदे आखन लगे अल्लाह दे हबीब सल्लल्लाहु अलैहि वसल्लम ए जरा अज़ाब वाला मामला इस समण वाले बंदे नाल थीदा भी है क़यामत होनी थींदा रसी तुसां सारे नाल लगूते चलो ये ख्वाब बयान करे दे पैन रहमतुल लिल आलमीन सल्लल्लाहु अलैहि वसल्लम सहाबा दे सब ये बुखारी शरीफ की हदीस ने असहुल कुतुब बाद किताबिल्लाह कुरान पाक तो बाद सारी दुनिया की किताबां विचों सही तरीन किताब बुखारी शरीफ आप सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते अगू ते मैनू नाल लेके दोनों बंदे गए एक मैनू तनूर नजर आया जिसके अंदर भां दे शोले भड़कदे पैन मैं लफ्ज बड़े मोहतात बोलने मैनू हया आंदा है मैं लूज स्टॉक का मुखालिफ हाँ आप सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते तनूर दी भां दे शोलां विच मैनू बेलिबास मर्द ते बेलिबास बीबियां नजर आईयां जिस वेले भां दा शोला उत्तू ते वेंदे भां दे शोले नाल उत्तू ते निकल आंदे शोला तले वेंदे तले चले वेंदे चीखो पुकार दर्दनाक हाल शुरू है मैं नाना ने अपने दूसरे रहनुमा उन्होंने सवाल किए बेलिबास मर्द बेलिबास औरतां भां दे अंदर सड़न वाले कौन आखन लगे अल्लाह दे महबूब सल्लल्लाहु अलैहि वसल्लम इन्हां बंदियां नाल मर्दां ते औरतां नाल क़यामत होनी है दर्दनाक अज़ाब वाला सलूक थींदा रसी तुसां साडे नाल लगू ते चलो
حضور صلی اللہ علیہ وسلم فرمائے مینوں لے کے چلے گئے اگلے میدان وچ ایک تالاب نظر آیا اندے اندر پانی نہیں خون دا بھرا ہویا ہے خون دے بھرے ہوئے تالاب وچ درمیان دے اندر ایک بندہ ہے جیرا تردہ تردہ کوشش تے محنت نال کنارے دے پہنچ دے تے جس ویلے خون دے تالاب دے کنارے تو نکلن دی کوشش کرے دے کنارے دے اتے پتھرہ دا ڈھیر لگا بھی ہے ایک بندہ کھلوتا ہے جرا چاہ کے پتھروں نکلن والے نو مرے دے او بندہ دوبارہ خون دے تالاب دے درمیان میں ڈھان دے واتو تردہ تردہ کنارے تے آنے نکلن دی کوشش کرے دے پتھر جا کے کنارے اللہ بندہ مرے دے بندہ دوبارہ درمیان ایوان ڈھان دے آپ صلی اللہ علیہ وسلم سوال کیتا میرے نال لے کے امن والے ہو رب رو اے بندہ کونے آکھن لگی اللہ دی محبوب صلی اللہ علیہ وسلم قیامت تک بندے نال عذاب والا معاملہ تھی دراسی تو سسر نال لگوتے چلو چار بندے سامنے آ گئے واجھاں چری دیا پین ایک زبور نال نمبر 2 جرے بندے دا سر پتھر وزنی نال ٹوٹے ٹوٹے تھی دا بھی ہے نمبر 3 بے لباس مرد تے بے لباس عورتاں جہنم دے اگ دے تنور دے شولا دے اندر سڑن والے تے نمبر 4 خون دے تالاب دے اندر ترن والا نکلن دی کوشش کرن والا بندہ انہاں 4 بندہ دی حقیقت جڑ بیان نہیں کی تھی انہاں 2 نال رہنما نے حضور اکرم صلی اللہ علیہ وسلم فرمائے مینوں نال لے کے پہنچے ایک باغ وچ ایک درخت تلے حسین و جمیل بزرگ بیٹھا ہوئے سامنے دے چھوٹے چھوٹے بچے دے بچیاں بیٹھے ہوئے جی میں موتی چمکن والے ہونے تے اس بندے تو ہٹ کے ایک اور بندہ بیٹھا ہے جے دے سامنے بھا بلدی پئی ہے لکڑیاں بھی جڈیندہ بیٹھے تاکہ اس بھا دی تپش گھٹ نہ تھی وے ساڑیاں ماں بھینا اگ ذرا مٹھی ہون لگی اور نوی لکڑی لا چھوڑی اگ نو تیز بیٹھا کریں دے میں رابران دو پوچھائیں حضرت اگو تے چلو آپ صلی اللہ علیہ وسلم فرمائیں ایک درخت دے اتے چڑھا کے منو باغ دے اندر لے کے گئے بڑی عالی شان نعمتہ منو باغ دے اندر نظر آئیاں حیران کن میں چیزاں ویکھین باغ وچ کچھ مرد نظر ہیں عورتاں نظر آئیاں جوان نظر ہیں ضعیف العمر بندے نظر ہیں اے یارو کیا معاملہ کہ حضرت اگو تے چلو آپ صلی اللہ علیہ وسلم فرمائیں اس پہلے باغ نالوں آلہ باغ دے اندر میں نو گھن کے پہنچ گئے ایسی عالی شان بہترین نعمتاں جو پچھلے باغ دیاں نعمتاں مقابلہ انہاں کر سکدیاں میں کہ یار ایک کے دی جگہ ہے آقا لگی حضرت سرا اتو تے ویکھو آپ صلی اللہ علیہ وسلم فرمائیں میں اتو تے نظرہ چاہ کے ویکھے میں نو سر دے اتے سفید بدل نظر آئے اس بدل دے بارے انہاں نشنا ہے انہاں خیال کرے میں پیچھو تے آمان لگا آپ صلی اللہ علیہ وسلم فرمایا ساری رات میں نو ٹرایا نے ساری رات میں نو چلایا نے میں نو ڈسو تو صحیح تو ساں کونو تے سارا منظر کیا ہے دین جھگڑے دا نا تا نہیں دوستو دین کوئی ہاتھا پائی دا نا تا نہیں بھائیو دین تا پیار محبت دا نا ہے سمجھن سمجھاون دا نا ہے امن تے سلامتی دا نا ہے اسلام سلامتی کو لوہے تے ایمان امن کو لوہے آپ صلی اللہ علیہ وسلم رب کعبہ دی قسم جرا عقیدہ سناون لگا سارے دوستاں نے قبر دے ونجن تاکہ عقیدہ دل دے اندر رکھنے ہیں عقیدہ اے آپ صلی اللہ علیہ وسلم دے نال دا وڈا عالم اللہ کریم نے نہ بنایا ہے نہ قیامت ہونی بناونا ہے ابراہیم صاحب جملہ سونا من لگا ہوں
جرا آپ صلی اللہ علیہ وسلم نو بے علم سمجھے وہ مسلمان نہیں، جرا حضور انور صلی اللہ علیہ وسلم نو کم علم سمجھے اسا اس نو مسلمان نہیں سمجھے دے۔ رب کائنات دی قسم جتنے انسان آج تونی دنیا دے اندر آئین یا قیامت تونی آمنن انہاں سارے انسانہ وچوں اولیاء کرام بھی ہومن، شہداء بھی ہومن، صدیقین بھی ہومن، نہیں دوستو سارے انبیاء علیہ السلام بھی ایک پاسے ہومن، سارے انبیاء کرام دا علم مل کے بھی تاجدار ختم نبوت صلی اللہ علیہ وسلم دے علم دا مقابلہ نہیں کر سکتا۔ ایک کتنی بڑی تہمتیں ساڑے تھے، لوگ آکھ دن کہ تُسا نبی پاک کو بے علم سمجھیں دیو معاذ اللہ، آپ نو کم علم سمجھیں دیو معاذ اللہ۔ 100 بار اللہ دی درباری توبہ اے جی عقیدے المدسہ مسلمان نے سمجھیں دے۔ آپ صلی اللہ علیہ وسلم دا علم دے لحاظ نال سارے اولیاء تو درجہ زیادہ ہے، علم دے لحاظ نال سارے شہداء تو درجہ زیادہ ہے، علم دے لحاظ نال سارے صدیقین دے علم تو زیادہ ہے، علم دے لحاظ نال آپ دا مقام سارے انبیاء کرام دے علم تو زیادہ ہے، باقی سارے مرتبے دے شانہ دے نال آپ دے علم دا مقابلہ کائنات دے اندر کوئی بندہ نہیں کر سکتا۔ لیکن اتنا بڑا عالم ہون دے باوجود عالم الغیب ہونا ہے صرف میرے رب دی شان ہے، اللہ تو بغیر کوئی عالم الغیب نہیں۔ آؤ ہم سبق دے، ہم قرآن پاک دا حوالہ لکھا، بڑے حوالے ہیں۔ سورت دنا سورت الحشر، آؤ جی یہ دیکھو سارے دوست، میں جھا کھولیے جھائی ہوا نکل یہ میں حافظ ہی نہ دیکھو تو صحیح، میں سورت دا ناچ ہے نا سورت الحشر جھا ہوا نکل نہیں دیکھو میں حافظ ہی نہ میں کوئی نشانی رکھی ہوئی، واہ میں ڈاللہ اترام والے ڈاڑھے لوگوں کرامتہ نیوے منے دے لیکن کرامت اختیار ولی دا نہیں ہوتا، اختیار اللہ دا ہوتا۔ یہ حوالہ کھولنا چاہنا ہم آیت نمبر 22 ہو اللہ الذی لا الہ الا ہو عالم الغیب والشہادہ، اللہ کریم تو بغیر کوئی بھی عبادت لائق نہیں، دلیل کے لیے عالم الغیب والشہادہ، غیب دا علم رکھن والا بھی صرف اللہ ہے تے حاضر دا علم رکھن والا بھی صرف اللہ ہے۔ 26 پارہ سورت دنا سورت الحجرات فرمایا ان اللہ یعلم غیب السماوات والارض، یہ میرے سامنے سورت الحجرات کھلوے آیت نمبر 18 آخری آیتیں سورت دی میں انگلی رکھی ہوئی ہے۔ شک نہ کرے کائنات والو، آسمان دا اور زمین دا غیب جانن والا صرف اللہ ہے۔ 7واں پارہ سورت دنا سورت الانام، یہ میرے سامنے سورت الانام کھلی ہوئی ہے تے آیت نمبر 50 یہ میں انگلی رکھی ہوئی حوالے دے ہوتے، اعلان کرو میرے مٹھے مدنی کریم صلی اللہ علیہ وسلم کہ لا عالم الغیب، میں آمنہ دلال اتنی شان دے مقام دے باوجود غیب نہ جاندہ، غیب جانن والا صرف اللہ ہے۔ سبق تُسا روحے کون ہو بھائی، میں کو ساری رات تُسا ٹوری رکھا ہے۔ سبق زندہ پیغمبر، حسینہ وچ حسن پیغمبر،
جمیلہ وچو اجمل پیغمبر، شریفہ وچو اشرف پیغمبر، کریمہ وچو اکرم پیغمبر، سید الاولین پیغمبر، سید الاخرین پیغمبر، خاتم النبیین پیغمبر، خاتم المرسلین پیغمبر، آمنہ دلال پیغمبر، محبوب رب ذوالجلال پیغمبر، اتنی شان دے مقام دے باوجود عالم الغیب نہیں. جی عالم الغیب ہوں دے تا پچھن دی کیری لوڑ ہے جو تو سانٹو ہیں کانڑو. سبحان اللہ سبحان اللہ. اور میں کیویں مننا جو پاکستان دے موئے غیب جان دیں زندہ آمنہ دلا. تو سانٹو ہیں کانڑو تے جرا سارا منظر ویکھا سے ایدہ کیا مطلب ہے. آپ صلی اللہ علیہ وسلم نے لوگ عرض کرن لگے میں جبرائیل اے میکائیل فرشتہ ہے. اچھا جبرائیل. آپ صلی اللہ علیہ وسلم گھر مبارک دوبار تشریف کی دیانن مکہ شریف دی گل ہے. آپ صلی اللہ علیہ وسلم دے قدم مبارک مکہ شریف دی پتھریلی زمین ہے. ہائے یہ کوئی معمولی نسبت نہیں دوستو. یہ میرے سامنے آخری پارا تے سورت دانا ہے سورت البلد. فرمایا لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد. یہ پہلی پہلی دعائیں تھا میں اللہ نو مکہ شریف دی سوئے. مکہ شریف دی سو کیوں چاہتی ہوئی؟ اتنا زمزم دا چشمہ ہے، مقام ابراہیم ہے، حضرت ابراہیم علیہ السلام دے قدمہ دے نشان اللہ پتھر. مینا دا میدان ہے، مزدلفہ دا میدان ہے، عرفات دا میدان ہے، صفا مروہ پہاڑی ہے، جبل رحمت ہے، جبل نور ہے، غار ثور ہے، غار حرا ہے. اللہ فرمائے دے اے شیعہ دا میرے محبوب تو پہلے بھی ہن پیاں مکے چھے. آج کیوں قسمہ چیدہ بیاں وانتا حلم بہذا البلد. قربان ونیا قرآن پاک دی عظمتوں اس واسطے میں اللہ قسمہ چیدہ بیاں کہ مکہ دی زمین نال میرے محبوب دیاں تلیاں لگیاں ہویاں. یہ نسبت کوئی معمولی تھا نہیں. اردو سمجھنا لے دوست وہ آئے ہیں جہاں میں رحمت للعالمین بن کر. وہ آئے ہیں جہاں میں رحمت للعالمین بن کر. شفیع المذنبین ہو کر امام المرسلین بن کر. قدم بوسی کی دولت مل گئی تھی چند زروں کو. ہائے ہائے قدم بوس حضور دے قدمہ نال لگے سرے. قدم بوسی کی دولت مل گئی تھی چند زروں کو. ابھی تک وہ چمکتے ہیں ستاروں کی جبی ہو کر. میں تو نگال سناوا تو عقل دنگ رہ وجن. امام مالک رحمت اللہ علیہ دا زمانہ ہے. ایک بندے نے زبان نال گل چکی تھی مدینہ شریف دی مٹی خراب ہے. وہ ناراض نہ تھی ہوتا جملہ آکھا چاہ جیویں اتراواں دا پانی خراب ہے. ملکہ دا شہر ہے میں تے ڈرتا میں پردیسی بندہ علاقہ ہوتا ہے بڑا اور کئی علاقے ہی مٹی ٹھیک نہیں. بندے دی زبان وچوں نکلے مدینہ شریف نے مٹی ٹھیک نہیں. امام مالک رحمت اللہ علیہ فرمائے نو قید کرو 3 کوڑے مارو اس نو کنڈ دے ہوتے کنڈ چھلی ونجے سے. لوگا کھڑن لگی حضرت ایڈی سخت سزا کیری بندے نے گل چکی دی وڈی. یہ گجا کسنا مدینہ شریف دی مٹی ٹھیک نہیں. امام مالک رحمت اللہ علیہ فرمایا اے تھا تھوڑی صدا میں اس وقت سے تجویز کی دیئے جیری زمین نال میرے محبوب دے قدم لگے ہوئے او مٹی کی میں خراب ہو سکتی ہے. حضور دے قدم لگے ہوئے مٹی خراب ہوئے.
آپ صلی اللہ علیہ وسلم تشریف گنین مکہ شریف دی زمین تے چل دے ویندن جبریل سامنے آئے انسان دی شکل چا آپ نے فرمایا جبریل میرا دل چاہتا ہے اصلی شکل اج میں کو دیدار کراویں ہا جبریل آکھن لگا حضرت تو سم برداشت نہ کر سکسو فرمایا نہیں دل دی جو خواہش ہے جبریل اصلی شکل دے اندر ظاہر تھی ہے زمین تو ہن کے آسمان تک 500 سال دا سفر بن دے سجے کھبے اتے تلے سارے افق نو سارے علاقے نو جبریل نے اپنے جسم نال گھیرا ہویا ہے حدیث پاک ہی چاہے آپ صلی اللہ علیہ وسلم تے بے ہوشی تاری تھی گئی طبیعت جرولے سنبھلیے جبریل چھوٹا تھیمنا شروع تھی گیا ہے انسان دی شکل بن کے سامنے آنکھلوتے حضرت میں تا پہلے بھی عرض کی تھی تو سا ویکھ نہیں سگنا برداشت نہیں تھی سگنا سادے دادا استاد حضرت شیخ القرآن مولانا غلام اللہ خان رحمت اللہ علیہ نے اپنی تفسیر جوہر القرآن نے اندر لکھا ہے سارے انبیاء کرام وچوں کہ پیغمبر نو جبرائیل اصلی شکل یہ نظر نہیں آیا صرف آمنہ دلال صلی اللہ علیہ وسلم واحد شخصیات جنہاں نو جبریل پوری زندگی دے اندر 2 دفعہ اصلی شکل ہی نظر آیا ہے اب کوئی جملہ سنو نا حیران تھی ونجو ساتھی بلکہ 2 جملے حضرت میں تا پہلے بھی عرض کی تھی تو کل برداشت نہیں تھی ہونا اللہ نے میں جبریل دے 600 پر بنین اتنا بڑا وجود تو سمیدہ ویک ہے برداشت نہیں ویک کر سکے اجن تا میں اپنے 600 پراوی جو 2 پر کھولے ہن 598 پر تا میں کھولا ہی نہیں اگلا جملہ کامل توجہ ہے جبریلہ کھڑنا گا حبیب کبریاء صلی اللہ علیہ وسلم یہ تا میرا وجود ہے جن میں 2 پر کھولے ہن اللہ نے میکائیل فرشتے دا جسم میں جبرائیل دے جسم تو ہی وڈا بنایا ہے دوستان دی منت کرنا میرے دوستان بھائی ہوتا ہے میرا دین ایمان دا رشتہ ہے شک نہیں کرنا کیوں کائنات دا نظام درم برم تھی سکتا ہے آمنہ دلال دا فرمان غلط نہیں ہو سکتا جبریل تے میکائیل فرشتین انسانہ دی شکل اصلی شکل ہی تا برداشت نہیں تھی دا انسان بن کے آیا حضرت میں جبرائیل میکائیل ہون تو نو سا خواب دا مطلب دسینے او بندے کونن سارے ہے پہلا بندہ جرا دونوں نظر آئے ہے زبور نال لوہے دی واچھو چری دیاں پین قیامت ہونی یہ سلوک تھی دراسی یہ جھوٹ بولنا لا بندہ ہے معاف کرائے میں تو چھوٹا بھائیاں اسا تو جھوٹ بول کے فخر محسوس کرے نہیں ساکو آخر دی سزا دا چنتا ہی نہیں وال دیوڑے کور ساڑا پکڑا گیا وقت دوستان ہو گئی جی میں تو انہیں گپ کی تھی یار میں تو انہیں دل خوش کرنا چاہتا ہوں ہائے اور میری ماما بھیڑا واسطے مسئلہ ہے حدیث پاک بھی چاہے آپ صلی اللہ علیہ وسلم نے دیکھا ایک بی بی ہے اپنے بچے نو سڑے نہیں پئی عبداللہ ابن عامر رضی اللہ تعالیٰ نو بچے دا نا ہے آکھن لگی پتر جلدی آ میرے ہاتھ دے اندر شہ تینو شہ دیونا چاہیاں حضور صلی اللہ علیہ وسلم سن کے فرمایا اماں تیرے ہاتھ دے اندر کیری شہ ہے بچے نو کیری شہ دیونا چاہنی اس ہاتھ کھولا ہے تلی دے ہوتے کھجور دا دانا پیا ہے حضرت پنڈ دا دامنا اپنے معصوم بال کو دیونا ہی سڑیں دی پیاں آپ نے فرمایا جے تیرا ہاتھ خالی ہوندا انہیں اس واقعہ تینو شہ دیوان ملاون واسطے اللہ دے دفتر وچ تیرا بہت بڑا جھوٹ لکھا ونجے ہا اساں اپنی اولاد نال کے کرے نے جھوٹے بہانے بنا کے سدا آپ پتر تینو شہ دیواں نیڑے ہے پکڑی دا کہ شہ تک انہیں انہیں پیار کرنا ہے تینو یہ جھوٹ لکھا کے ماں پیو دا میں کتھوں لے ہم اللہ دے سچے ولی آئے پیر پیران
حضرت شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ چھوٹی عمر ہے سفر دے میں دے پین میں دوستنوں سنے نہ ہونا ڈاکو حملہ کر گئے سارے قافلے وانا نو لوٹیں دے ڈاکو حضرت شیخ جیلانی کو لائے پتر تیرے کل کری شے فرمان لگے 40 سونے دے دینارن 40 سونے دے دینار تو سارے قافلے اللہ سامان مل کے 40 دیناراں دی قیمت نو نہیں پہنچ سکدا ڈاکو نے اپنے سردار نمائندہ سایا سردار دوڑ کے آگئی ہے پتر تیرے گل 40 سونے دے دیناری نہ کہ جیا کتن کبھی اس دی اندر علی جیبی سیتے ہوئے نا سردار آکھن لگا ایسے موقع دے لوگ اپنا سامان لکامن دی کوشش کریں تے گل دسی کیوں ہے جا سچی شیخ جیلانی تڑپ کے فرمایا ڈاکوان دا سردار جس ویلے گھرو علم پڑھن واسے میں روانہ تھی من لگا ہم دیندار اما میں کو نصیحت کی تھی پوتر ساری زندگی جھوٹ نہیں بولنا ساری اماں بھیڑا مڈھو سکھیں دیا اپنی اولاد نو جھوٹ ہن قربان ونیا دیندار اما تو سندھ دے اندر ہی کا عالم نال میری ملاقات ہوئی چند مہینے پہلے آکھن لگا میں نو اماں دسے کہ ساری عمر بچہ میں تینو بغیر وضو دے دودھ نہیں پلایا ساری عمر نتیجہ جو عالم دین دا کم پیا کرے دے قرآن و حدیث دی خدمت پیا کرے دے وہی تمام ہننا اولادی میں پڑھ دیا معاف کرے اے دکھائے جس ویلے ساری ماما دیندار نہیں تے جس ویلے اولاد جوان تھئیے اما دیندار نہیں بے دین نہیں اولادی بے دین بڑی کھلوتی اما گل کرے دیئے پترہ تھے کتی بھونک نہیں ابا گل کرے دے پترہ دے چپ کر بے کہ بندے نو گل کر دے ابا بندہ ہی نہیں اساں اولاد دی کیری تربیت تے تعلیم دا خیال کیتا ہے توقعات کیری رکھے دے ہیں ہائے ہائے حیران تھی گیا ڈاکوان دا سردار اپنے ڈاکوانوں کر کے آکھن لگے اے چھوٹا جتنا بچہ تھی کہ اماں دی گل منے دے اسا ایرے بڑے بندے تھی کہ سچے اللہ دی انگلنا تے حکم نے منے دے میرے دل تے سر تھی گیا میں توبہ تیم تھی نا سردار دی توبہ لے کے سارے ڈاکووں نے توبہ کر چھوڑیے قافلے والا نہ لٹا سامان بھی واپس لے لیتا نے ہیک سچ بولن دا فائدہ کے تھی ہے سامان قافلیاں نو واپس مل گیا ہے ہیک سجدہ فائدہ یہ تھی ہے حضرت شیخ جیلانی دے پیسے بھی بچ گئے تے ہیک سنج بولن نال اللہ سارے ڈاکو گناہگاراں توبہ دی توفیق بھی دے چھوڑیے آپ صلی اللہ علیہ وسلم نو جبرائیل تے میکائیل آکھن لگے لوہے دی زبور نال جنیا بچہ چرینیاں پین چیخو پکارے دردناک حالت اے صدا قیامت نہیں مل دی راسی او بندہ ہے جری جھوٹی گلاں بیان کرن والا ہے لوگاں وچ قرآن دے لفظ اے میرے سامنے تیسرا پارہ سورۃ نام سورۃ آل عمران اللہ کریم نے جنتیاں دیاں نشانیاں بیان کی تیاں فرمایا صابرین سورۃ آل عمران کھلی ہوئی ہے تے آیت نمبر 17 ایک قرآن پاک دا حوالہ سامنے جنتی کون ان صبر کرن والے ہائے ہائے تے ماتم کرن والے نا میری اماں بھیڑا مسئلہ سنیں قال النبی صلی اللہ علیہ وسلم من شک الجیوب وضرب الخدود ودعا بدعوى الجاہلیہ فلیس منا او کما قال النبی صلی اللہ علیہ وسلم پریشانی ہے یہ مصیبت ہے یہ فوتگی تھی گئی ہے نقصان تھی گئی ہے آپ نے فرمایا جرا بندہ اپنے گل میں تے گرے بان پھاڑے چہرے دے رخسانہ دے ہوتے جھاڑنا دے تھپڑ مارے انہیں وین کرے جی میں دورے جاہلیت دے لوگ وین کرے نیان ایسے بندے نال میں آمنا دلال دا کوئی تعلق نہیں ہنجو آمنا منع نہیں رونا منع نہیں ماتم کرنا منع ہے سینہ کٹنا منع ہے
سر دے وال نوچنا منع ہے، وین کرنا منع ہے، ہنجو وہامنا منع نہیں، ہنجو وہامنا منع ہوندہ تا 40 سال حضرت یوسف علیہ السلام دی جدائی وچ ابا یان یعقوب علیہ السلام رو رو کے اکھیاں سفید نہ کر پاویں نا، سبحان اللہ، جھوٹا بندہ۔ الصابرین صبر کرنے والے، والصادقین ہر معاملے دے اندر سچ بولنے والے، تے نمبر 3 والقانتین اللہ دا حکم مننے والے، نمبر 4 والمنفقین اللہ دے رستے دے خرچ کرنے والے۔ رمضان تازہ تازہ گزرے، اسا روزے رکھے تے آکاڑی چاہ گئے، وڈی شے بن گئے ہیں۔ فلانے تا روزے نہیں رکھے، میں پورے رکھے ن۔ فلانے تا تراویہ آ کے قرآن نہیں سنایا، میں تا ساری تراویہ آکڑ نہیں کرنی۔ اللہ کریم نے 4 نشانیاں بیان کر کے فرمایا، نمبر 5 والمستغفرین بالاسحار، نیکیاں کرن تو بعد سحور دے ٹائم، صبح صادق دے ٹائم اللہ تو کمی بیشیاں دی معافیاں منگن والے ہیں۔ اللہ نے کمال کیتے سے ساڑا کوئی کمال نہیں، یہ کوئی کمی بیشی تھی بھی گئی اپنی رحمت نال معاف کر، استغفار کرنا لے۔ یہ تا راز ہے شریعت دا مسئلہ ہے، جس ویلے نماز دا سلام پھرے، فرض نماز دا سلام پھر کے بندہ 3 دفعہ کہ استغفر اللہ، کیوں؟ اس واسطے استغفر اللہ کھڑے، اللہ نماز میں پڑھئے کوئی کمی بیشی رہ بھی گئی ہے، اپنی رحمت نال معاف چا کر۔ دوجا بندہ جہدے سنوں ٹوٹے ٹوٹے کرے دے بین پتھر مار مار کے، سبق یاد ہے نا؟ ایک کون بندہ ہے اکے مسائل دا پتہ تہائی، وعد سندا تہائی، دین دا علم تہائی، لیکن عمل نہیں کیتا۔ واسطہ بڑے سننے ہیں، تقریراں تا بڑی سننے ہیں، ہک کرنی جو سنیاں تے دوجھی جو کڑ چھوڑیاں۔ اور المیہ اے ہے کہ جس ویلے جلسہ ظہر تو بعد شروع تھیا تے اثر دے ٹائم مکہ، سارے جماعتی ساتھی موٹر سائیکلہ دے باندھے ککا مرے دیتے گئے، نماز دا کوئی ہوش کو نہیں۔ غلط آکھ ہے اللہ ماشاءاللہ، یہ واہ سننا آئی کرنا دے چسکیاں واسطے معاف کرے۔ یہ تا دہاڑے قیامت اس ویلے سوال تھے تا پتہ لگ سی نا۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمائیں ما تزول قدم عبد حتی یسأل عن 4، جے دونی 4 سوالوں دے جواب نہ دے سی بندہ، دہاڑے قیامت زمین نے قدم پکڑ گھرنے، زمین نے قدم نہیں چھوڑنے۔ نمبر 1 عن عمرہ فیما افنا، بندہ تینو 70 سال 80 سال 100 سال دی زندگی دیتی ہم، اپنی عمر دے زندگی دا حساب دے، ہک لازے دا، ہک منٹ، ہک سانت دا، ہک گھڑی دا حساب دے، ہک رات، ہک دیوار دا حساب دے۔ 80-100 سال دی زندگی کتھاں گال کے آئے ہیں؟ حدیث لفظ زمین قدم پکڑے ہوئے بندہ حل نہیں سکتا جتنے تو نہیں 4 سوالوں دے جواب نہ دے وے۔ اسا کیری تیاری کی تھی ہے ریوں غفلت دے وچ عمران ساری تے نہ سوچو یار بیگانا، درندے جانگن پرندے جانگن ایک سمگیے تو انسانا، آسن قبران تے پوسن خبران کیوں غافل تھی ہے دیوانا، کر یاد خدا مد باری نو بے سمجھ تو انسانا۔ آج ایک ارادہ دوستاں تو گھننا چاہنا، ارادہ میں پہلے حدیث سنا چاہ۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمائیں جڑے ویلے بندہ کہ گناہ دا ارادہ کرے، گناہ دا
حدیث پاک کی چاہے رب العالمین فرشتہ نے حکم نے دے اس بندے نے گناہ دا ارادہ کی تھے گناہ نہیں لکھنا قربان منیا حضور دے سمجھا مرتو آپ صلی اللہ علیہ وسلم فرمینے بندہ جرے ویلے گناہ دا ارادہ کر کے ارادہ گناہ دا چھوڑ دے وے اللہ فرشتہ نو فرمے دے گناہ دا ارادہ چھوڑ دیتا سب بندے دی نیکی لکھ چھوڑو تے جس ویلے عام فرمینے بندہ نیکی دا ارادہ کرے اللہ کریم بندے دی نیکی لکھوا چھوڑے دے تے جس ویلے ارادے تو بعد نیکی کرنا شروع کر دے وے اللہ کریم ایک دے بدلے ڈال نیکی لکھوا چھوڑے دے یہ میں گل نہیں کی تھی قرآن ہی چھے 8واں پارہ سورت دنا 8واں پارہ ایک بندہ نیکی کرے سی ایک دے بدلے ڈال نیکی اللہ کریم ثواب دے سی تے حدیث پاک بھی چاہے اللہ ایک دے بدلے ڈاہ نہیں 100 200 حتیٰ کہ قرآن دلان دین اللہ ایک نیکی کرن دے بدلے 700 نیکیاں لکھوا چھوڑے دے میں اپنے بھائیاں تو کیرا ارادہ گھننا چاہنا آج ارادہ انشاءاللہ اچھا کھائے تو میں دعا منگسا اپنے واسطے توڑے واسطے بھی اللہ سا کو نیک عمال دی توفیق دے ارادہ اے دوستاں تو سننا چاہنا ساری زندگی فرض نماز نہیں چھوڑنی محبت نہ انشاءاللہ ساڑیا ماما بھیڑا ارادہ کرے میں روڑی کہے معاف کرے ساڑیا ماما بھیڑا شادی تے ونجنے دہاڑی چھی سور تبدیل کرے سن تے نماز دا ٹائم تھی کہ جی بال میرے کپڑے پلیت کر چھوڑیں میں کیویں نماز پڑھا اللہ دہائے بہانے نہیں چلنے کیا ایک وکھرا جوڑا نماز واسطے نہیں رکھ سکتی ساری ماں تے بھین تے سادے کل دہاڑے قیامت دے سوال نہیں تھی منا 5 ٹائم دا میں نمازیاں اما نماز نہیں پڑھی تیری گھر والی نہیں پڑھی تے آکھائی دھی نماز نہیں پڑھی تے نمازی بندہ آکھائی دہاڑے قیامت دے یہ ساری اما ساری بیٹی ساری ہمشیرہ تے گھر علی آکے چاہ اللہ آپ تے نمازہ پڑھ دائی میں نو کدئی نہ سکھا تو نماز پڑھ میں نو آکھے آتا میں بھی پڑھا چاہ اور سا دہاڑے قیامت دے اللہ نو کیرا جواب دے بڑھے معاف کرائے معاف 8 پیریڈ سکول دن 1 پیریڈ پہلے بچہ والا ہے اب بھائی پوچھ دے اما آج جلدی کی میں آ بڑھے اما تے بے کنا سوال کیتے پتر جی نماز پڑھی بھی قرآن دی تلاوت کیتی بھی علمیہ خدا دی قسم ہے تے ساری ماما بھینا واسطے مسئلہ بڑا سوکھ ہے نماز پڑھنی ہے گھاری چ جمعے دی نماز انہا واسطے ضروری نہیں جنازے واسطے نہیں آ سکدیاں جہاد دے سفر دے نہ ونجن قربان منجا آپ سے سلم دے سمجھا من تو روح حدیثہ سنے نا آپ صلی اللہ علیہ وسلم فرمائے گھر دے اندر مہمان آ گئے بندے نے مہمانہ دی مہمان نوازی کیتی ہے کھانا سجائے سادہ رواج چاہ پانی کیتے آپ صلی اللہ علیہ وسلم فرمائے نا مہمانہ دی خدمت کرن دا جتنا اللہ کریم مرد نو ثواب عطا کرے سی جیری گھر والی نے سالن تے روٹی تیار کیتی ہے اللہ مرد برابر عورت نو بھی ثواب عطا کرے سی دوجی حدیث پاک آپ صلی اللہ علیہ وسلم دا زمانہ ہے مدینہ شریف دے ایک مکان وچ مسلمان صحابیات بیبیاں جمع تھی گئیاں آکھن لگیاں سارے مرد حضرات جماعت نال نماز پڑھنے مسجد نبوی شریف وچ آپ صلی اللہ علیہ وسلم دے پچھوں تے نمبر 2 سارے مرد حضرات جمعے دی نماز بھی ادا کرنے آپ صلی اللہ علیہ وسلم دے پچھوں نمبر 3 جنازے دی نماز بھی پڑھ دین حدیث پاکی چاہے جرا مسلمان بندہ کہ مومن موحد دا جنازہ پڑھے اللہ اس نو ہی قرات دے ثواب نال مالا مال کرے دے تے جرا بندہ میت دفن تھیمن تک نال راوے قبرستان وچ اللہ اس بندے نو 2 قرات دا ثواب عطا کرے دے آپ صلی اللہ ہی کو قرات دا ثواب بہت پہاڑ تو ہی وڈا بنائے بی بی آکھن لگیاں
اسد محروم ہے با جماعت نماز تو جمعے تو جنازے تو نمبر 4 ساڑھے مرد حضرات جہاد دے سفر دے میں جناب صلی اللہ علیہ وسلم اسد محروم ہے حضور پاک نال گل کرو ایک بی بی نو بھیجانے آپ صلی اللہ علیہ وسلم نے خدمہ دی اس آگرد گینی حضرات ساریاں مسلمان بیبیاں جمع تھیاں بیٹھیاں فرانے مکانے میں نو بھیجانے نمائندہ بنا کے اساں بیبیاں سارے ثواب تو محروم تھی گئیاں نماز دا ثواب با جماعت مسجد نبوی وچ جمعے دی نماز دا ثواب جنازے دا ثواب تے جہاد دا ثواب آپ نے فرمایا بی بی بن کے ساریاں عورتاں نو دسا چھوڑ میرا سنیا جیری مسلمان مائی اپنے خامد دی خدمت کرے تے خامد دا کھمنے اللہ بی بی نو انہا سارے نیک عمال دا ثواب گھر بیٹھے عطا کر چھڑے دے عمر دا سوال تھی منہ ایک ان شباب ہی جوانی دا سوال تھی منہ جوانی کی تھا منیا وی بندہ حساب دے تے نمبر 3 امال ہی من این اقتصبا وفی مانفق مال کمایا کیویں تے لایا کیویں ہائے کیرا حساب دیسا پرائی زمینہ تے قبضے کیتے آسے جائیدادہ تے قبضے کیتے آسے بننے بھرنے آسے اپنے نال زمین رلی آسے سود دا مال ہدا آسے پرافٹ دینا تے وہ نراف سی گئے ہو لے میں لفظ سناوا میں نو حیاء دے خدا دی قسم ہے آپ صلی اللہ علیہ وسلم فرمائے ہی درم 4 نے سود دے 36 گناہن تے انہا گناہاں وچوں چھوٹا تو چھوٹا گناہ ہے یعنی کہ ہر رجل اماج میں بندہ بڑی سکی ماں نال برا کم کرے سارے حالات کیا ہیں ہائے اسا چاہنے امن تے اللہ دی رحمت آوے ساڑے تھے کردار ساڑا اے ہے اگلے نو دھوکہ دیتا دے بعد فخر سمجھا چوتھا سوال اللہ نے کرنے معاملہ بعد معلم بندہ اے دسا جڑے جڑے مسئلے سنے آنی وعد ویچ درد ویچ بیان ویچ تقریرہ ویچ دین دا علم حاصل کیتا ہوئی جڑے مسئلہ دا پتہ ہوئی عمل کتنا کیتا ہوئی جواب دے جڑے بندے دا سر ٹوٹے ٹوٹے تھی دا بھی ہے اے او بندہ ہے جنہوں دین دے علم دا پتہ ہے لیکن عمل کوئی نہ سی کیتا تے تریجے او بے لباس مرد تے بے لباس عورتاں جڑے بھا دے تنور دے اندر سڑ دے پین شولا اتو دے ویندن تلو تے آندے تلے آویندن چیخو بکار شروع ہے آپ صلی اللہ علیہ وسلم جبرائیل میکائیل جواب رہتے اے توڑی امت دے پورا کام کرن تے کرامن والے مرتے عورتاں ہن حدیث پاک سنائے ایک نوجوان آیا اپنی خدمت سمجھاوڑنا انداز دیکھو خیر خائی سامنے آنکھیں بے گئی حضرت اور میں الفاظ محتاط بول رہے ہیں تو سخور کرنا میرے دیکھنا ہے ساری ماما بھیڑا تک آواز پہنچ دی پئی خیال کرے محتاط لفظ حضرت میں نو غلط کم دی اجازت دے ہو صحابہ چیوڑے ایک بھی آخ دے او حضور رالے گل برے کم دی اجازت حضور تو اب حوصلہ صبر حوصلہ کرو تو سب کچھ نہ آکھو قربان ونیاب صلی اللہ علیہ وسلم دی مٹھڑی زبان دے انداز تو آپ نے فرمایا نوجوان جرے کم غلط دی اجازت منگدا بیٹھے ایک کم تو اپنی بھین واسطے پسند کرے سے کہ نہیں کوئی غلط کم تیری ہمشیرہ نہ حضرت میں کیویں برداشت کرے سا اے دسا اپنی والدہ نالے کم برداشت کرے حضرت کیویں برداشت کرے سا آپ نے فرمائے غلط کام اپنی خالہ واسطے برداشت کرے سے کوئی تیری خالہ نال حضرت کیویں برداشت کرے سا پھپھی نال برداشت کرے سے کہ نہیں گھر والی نال برداشت کرے سے نہیں
آپ صلی اللہ علیہ وسلم فرمایا جیرے غلط کام دی اجابت منگنا ہے جس نال کرنا چاہنا ہے وہ بھی تک کہندی بھین ہو سی وہ بھی تک کہندی اماں ہو سی وہ بھی تک کہندی بیوی ہو سی وہ بھی تک کہندی خالہ ہو سی وہ بھی تک کہندی پھپھی ہو اوہو آپ نے فرمایا جی میں تو اپنی رشتہ دار عورتوں واسطے کم پسند نہیں کرے دا دوجے مسلمان بھی اپنی رشتہ دار عورتوں واسطے غلط کم پسند نہیں کرے دے آپ نے سینے دے اتنے ہاتھ مبارک رکھے فرماون لگی اللہم طہر قلبہو اللہ میری دعائے نوجوان دے دل نو پاک چکر صحابہ کرام بیان کریں آم دے دعا کرن دو بعد جڑن بھی سن نوجوان نظر آئے ساری زندگی سن نوجوان نو کہیں غیر محرم عورت دے اتے نظر کریں دا یا نہیں ویکھا حضور دی دعا کوئی معمولی ہے قال النبی صلی اللہ علیہ وسلم احتجبا منہو آم دی دو گھر والیاں نال بیٹھیاں نبینا صحابیاں دا بھی ہے عبداللہ ابن ام مکتوم رضی اللہ تعالیٰ نو آپ نے فرمایا پردہ کر گھنو نبینا صحابیاں دا بھی حضرت ہوتا نبینا ہے سانو ویکھ نہیں سکدا پردے کرن دا کیا فائدہ آپ نے فرمایا فلا تبصرانی او تانو نہیں ویکھ سکدا تو سب ویکھ سکدیاں ہی وے ان میں حوالہ بھی کہنا غور کرے 18واں پارہ سورت نا سورت النور تے آیت نمبر 31 رب العالمین فرمین وَلْيَضْرِبْنَ بِخُمْرِهِنَّ عَلَى جُيُوبِهِنَّ یہ حوالہ میں کھولی بیٹھا ساتھی میں روڑی کھائے اے دوپٹہ ہے 18ویں پارے دی آیت وَلْيَضْرِبْنَ بِخُمْرِهِنَّ عَلَى جُيُوبِهِنَّ مسلمان بی بیانو چاہیے اپنی وڈی اوڑنی تے چادر دے بوچھن نال اپنے سینے نو کج کے رکھن گھری چاہیے لفظ نہیں سمجھے میرے بھائیاں کتھاں گھری چاہیے ابا ہے خامہ دے بھائیے پتورے گھر ویچ لیکن اپنے گھر دے اندر محرم بندن جنہ تو شریعت دے اندر پردہ نہیں لیکن محرم بندے گھرج موجود ہوئن محرم بندہ دے سامنے بھی مسلمان بی بی نو چاہی دے اپنے سینے نو چادر نال کج کے رکھے ساری ماما بھیڑا دی عادت ہے کہ جربے لو کرن وینین تب بوچھن جرے اپنا انچا کیتا میں خدا تا نہیں آن دی کچھ میرے خیلے میں نیڑے لگ گیا انچا کرے نہیں آن لو تھی دے پہن چپ کر بیٹھے ہیں میں نہیں کرے نہیں میں خدا پوری نہیں آن دی دا تا پاکو آن دی ہو سی برحال میں کوئی کوشش تا کی تھی بوچھن پیچھو چا سٹا لو تھی دے پہن ہائے ہائے خدا دی قسم غیرتا کتھا چلیا گئی ہیں اور میری ماما بھیڑا کو مسئلہ سناونے تو سمجھ کہ کیوں سارے گھرہ جو نحوسا تھے کیوں پہ برکتی ہے رون دے ہو پریشانی لوگ ایک بندہ گھر دا کماندہ آئی تے سارا گھرانا کھاندہ آئی ان سارا گھرانا نہ کماوے پوری کیوں نہیں بھوگی وجہ سنو آپ صلی اللہ علیہ وسلم حضرت خدیجہ رضی اللہ تعالیٰ پہلی گھر والی آکھن لگی حضرت جرولے توڑے کل جبرائیل فرشتہ آوے تو سب میں نو اطلاع ضرور لے منیے حدیث پاک بھی چاہے جبریل فرشتہ آئے آپ نے فرمائے بی بی خدیجہ جبریل آگئی آئی حضرت تو سا میری جھولی دندر لیٹ بنیو آپ صلی اللہ علیہ وسلم لیٹ گئے حضرت خدیجہ رضی اللہ تعالیٰ نے سیر تو پوچھنا چل آئے سیر دے وان نظر آمن لگ گئے پوچھن لگی حضرت ہون تو کوئی جبرائیل نظر آدھا بھی ہے نہیں وہ تو غیب تھی گیا ہے اچھا دوبارہ سر دے ادھے پوچھنا رکھا نے جڑے سر تے بی بی خدیجہ نے پوچھنا رکھا ہے کہ ہون نظر آدھا بھی ہے آپ نے فرمایا جیا ہون تا جبریل آگیا ہے
حدیث پاک میں جائے بی بی خدیجہ کھڑ لگی حضرت واقع رحمت اللہ فرشتہ جبرائیل کیونکہ جر ویلے عورت دے سر تو بوچھنا لے ونجے سر دے بال نظر آمن لگ ونجے نا وہ تو رحمت دے فرشتے چلے وینے انہیں سارے گھرج کی میں برکت آوے نہ سر تے بوچھنے نہ باہر نکل دین جسم تے بھرکائے ہائے ہائے چوتھا بندہ جرا خون دے تلام دے اندر ترد ہویا نظر آئے جڑے کنارے تے آنگے نکلن دی کوشش کریں دے بندہ کھلوتا ہے پتھر مریں دے وہ چانج وجھ اے کونے جبریل تے میکائیل آنکھن لنگے نے توڑی امت دا سود دا کاروبار کرنا لا بندہ ہے قیامت تو یہ سلوک تھی نارا سیس قال النبی صلی اللہ علیہ وسلم لعن اللہ آکل الربا وموکلہ وشاہدہ وکاتبہ